رب العالمين والعاقبة للمتقين الصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين وعلى آله وأصحابه أجمعين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إنا نحن نزلنا الذكر وإنا له لحافظون قال الله تبارك وتعالى في مقام أخرى وقضى ربك ألا تعبدوا إلا إياه وبالوالدين إحسانا آمنت بالله صدق الله العظيم قال الله تبارك وتعالى في شان حبيبه مخبرا وآمرا إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل على سيدنا ومولانا محمد وعلى آل سيدنا ومولانا محمد وبارك وسلم لمبی رات جدائیاں والی تے گزرے سیوریاں دی کون لے آوے اج خبر محمد تے سجنا دور گیا تے وچھڑ جنا دے دل بر جان دے تے کون روے مڑ تھوڑا روگاں وچوں روگ محمد تے جس دا نام وچھوڑا تے صبح سویر دی کالیے کوئلے تے نہ بول غماں دی بولی نہ وس تیرے نہ وس میرے تے لکھیا پہ گیا جولی تے چادر پھٹے تے لگے تروپا تے من پھٹے کسی
سجنا بعد محمد بخشا تے کیا مرنا کیا جینا۔ اللہ سبحانہ و تعالی دی حمد و ثنا نبی کریم سرکار دو عالم صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دی ذات والا صفات ہدی درود و سلام تو بعد حضرات محترم اج دی اے محفل پاک بسلسلہ بھائی محمد خلیل صاحب دے لخت جگر محمد عقیل صاحب نے حفظ قرآن پاک مکمل کیتا، او دی خوشی دے اندر انہوں نے اج دی اس محفل پاک دا اہتمام فرمایا۔ مجھ تو پہلے آپ حضرات دے علاقے دی زیب و زینت آپ دے خوبصورت خطبہ نے نبی پاک سرکار دو عالم صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دی مدہ سرائی کیتی ہے، خوبصورت بیان ہو چکیا۔ دعا فرماؤ اللہ تعالیٰ ان علماء کرام دا سایہ تا دیر عوام اہل سنت قائم اور دائم فرمائے۔ اللہ تبارک و تعالیٰ ان علماء دے علم عمل اور عمر دے اندر مزید برکتاں عطا فرمائے۔ دوستان محترم، اتنی پیاری محفل، اتنی خوبصورت محفل، یقیناً اے خلیل صاحب دی محبت قرآن پاک دے نال کہ بندے دنیا دا امتحان کامیاب کرن تے میں تکیا کہ لوگ بڑی بڑی خوشیاں کردے نے، بڑے بڑے لوگوں بلاندے نے، لیکن اے بچہ عقیل کتنا خوش نصیب ہے جس نے اپنے رب دے قرآن نو اپنے سینے دے اندر محفوظ فرمایا۔ تسی سارے حضرات انہاں دی خوشی دے اندر شامل ہو تے توجہ کرے ہو، دل دے اندر خیال بھی نہ پیدا کرے ہو کہ یار 12 ہون آلے پتہ نہیں کدو محفل ختم ہو سی، کدو اسی اپنی گھر جاساں، اپنے کام اسی کرساں۔ انسان ہے نا جی، تے بندے دے مختلف قسم دے خیالات نے جیڑا بندے دے ذہن دے اندر آندے رہندے نے۔ دوستان محترم، میرے تے تواڈے کریم آقا سرکار دو عالم دا دربار ہے، کتنا حسین منظر ہو سی، کتنا پیارا منظر ہو سی۔ کسی جگہ تے افضل البشر بعد الانبیاء بالتحقیق یار غار و یار مزار حضرت سیدنا ابو بکر صدیق تشریف فرما حسن، خلیفہ بلا فصل آپ تشریف فرما حسن۔ کسی جگہ تے امیر المؤمنین قاتل الکفار والمشرکین حضرت سیدنا عمر بن خطاب تشریف فرما حسن۔ کسی جگہ تے کامل الحیاء والایمان حضرت سیدنا عثمان ابن عفان حضرت سیدنا عثمان ذو النورین آپ تشریف فرما حسن۔ کسی جگہ تے مولا کائنات تاجدار حل عطا شیر خدا حضرت علی ابن ابی طالب تشریف فرما حسن۔ کسی جگہ تے روم وچوں آن والے حضرت صہیب رومی تشریف فرما حسن۔ کسی جگہ تو فارس وچوں آن والے حضرت سلیمان فارسی تشریف فرما حسن۔ تے کسی جگہ تے او کالے رنگ دا حضرت سیدنا بلال حبشی تشریف فرما حسن۔ کہنا لگتا ہے کہ ان جگمگ جگمگ تاروں میں مہتاب کا عالم کیا ہوگا، ہر کوئی فدا ہے بن دیکھے دیدار کا عالم کیا ہوگا۔ میرے نبی دا دربار ہے، توجہ کرے ہو، میرے نبی نے فرمایا صحابہ اللہ دی نورانی مخلوق زمین دی سیر کر دی۔ بولو کی کر دی زمین دی؟ تھوڑے جو تسی میرے نال چلو، انشاءاللہ تقریر میں آپ کرساں تو ہمیں بالکل ڈسٹرب نہیں کرنگا، تساں صرف گل نو سماعت کرنا ہے۔ لیکن میں گران رہن والا بندہ، گرائی بندہ تے گراواں نے بندے پہلے زمیناں تیار کرنے ہو نا، پہلے زمیناں تیار کرنے ہو، حل وانے ہو، پھر وتر تکنے ہو، پھر میڑا ہوتے مارنے ہیں جی، پھر تکنے بھائی جی ہون زمین تیار ہوئی تے ہون اس نے وچ بھی پاؤ تے فصل کے ہونی ہے چنگی۔ جے ہمیں بندہ وان کے حل بھی نہ وائے، نہ ڈونگا حل وائے، نہ اتلے والا حل وائے، تو بندہ وان کے اس نے وچ بھی پا دے تے فصل ہو سی نہیں نہ ہونی، کیونکہ زمین تیار نہیں ہے۔ میرا دل کر رہا میں تواڈے تے اپنے دل دی زمین تیار کراں، جدو تسی اس محفل وچوں اٹھ کے جاؤ، تواڈا ضمیر تواڈا دل گواہی دے وے ساڈا ٹائم ضائع نہیں ہویا، اے ٹائم سانو قبر دے اندر بھی کم آن والا ہے، بروز حشر بھی کم آن والا ہے۔ ماشاءاللہ مزہ آیا جی۔ میرے نبی نے فرمایا صحابہ
اللہ دی نورانی مخلوق زمین دی سیر کر دیئے. یا رسول اللہ کی ویکھنا دیئے کوٹھیاں بنگلے کاراں جی اے چیزیں تکڑاں دی. فرمایا نہیں, اللہ دی نورانی مخلوق ایسیاں محفلیں تلاش کر دیئے جنہ محفلیں دے اندر اللہ دا ذکر ہو رہا ہو رہا. کتاب دا نام ہے جی مرۃ المناجیر شرح مشکات المصابیح دے اندر حدیث مبارکہ موجود ہے. 1.5 صفحے دی حدیث ہے, 2 صفحے دی تشریح حکیم الامت مفتی احمد یار خان نعیمی نے فرمائیے. توجہ کرے ہو, میرے نبی نے فرمایا جدو فرشتے اس محفل دے اندر آندے نے نا, پھر او محفل زمین دیاں پستیاں تو لے کے آسمانہ دیاں بلندیاں تک نور علی نور بن جاتی. جدو محفل ختم ہو جاندی ہے, لوگ اپنے گھرانوں جاندے نے, فرشتے اللہ دی بارگاہ دے اندر واپس جاندے نے. اللہ تعالیٰ عذرائے محبتاً پوچھدا ہے اے فرشتو کتھوں آ رہے ہو؟ فرشتے عرض کردے نے مولا فلاں مقام تے گئے ساں. کی ہو رہا سی؟ یا اللہ نالے تیرا ذکر ہو رہا سی, نالے تیرے محبوباں دا ذکر ہو رہا سی. میرا ذکر کر رہے سن, یا اللہ تیرا ذکر کر رہے سن. اگلی گل اللہ فرماندا ہے جیڑا میرا ذکر کر رہے سن انہاں نے مینوں یعنی اپنے رب نو تکیا. فرشتے عرض کردے نے مولا نہیں ویکھیا. اللہ فرماندا جے مینوں ویکھ لیندے تے پھر فرمایا مولا جے تینوں تک لیندے نا پھر دنیا دا اور کوئی کم نہ کر دے, بس تیرا ذکر ہی کر دے رہندے. مبارک حدیث مبارکہ طویل ہے, میں اختصار نال. اللہ فرماندا کی کر رہے سن؟ یا اللہ گناہگار سن, بخشش و مغفرت مانگ رہے سن, یا اللہ تیرا ذکر کر رہے سن. اللہ فرماندا فرشتوں گواہ ہو جاؤ, عام نہیں نہ رہے, میرے خاص محفل دے اندر آ گئے, میرا ذکر کر رہے سن, میں رب نے انہاں دی بخشش و مغفرت فرما چھوڑی ہے. گل ختم نہیں ہوئی. آخری گل فرشتے عرض کردے نے مولا ایک ایسا بندہ سی خلیل صاحب نو یاد نہیں رہا, انہاں دے بھائیاں نو یاد نہیں رہا, گھر والے نو یاد نہیں رہا. مولا گلی تو گزر رہا سی, کنا چ آواز پئی کہ یار محفل ہو رہی, ذکر ہو رہا, اے اللہ او بھی آ گیا. اللہ فرماندا فرشتوں گواہ ہو جاؤ, عام نہیں نہ رہا, میرے خاص لوگاں دی محفل وچ آ گیا, میں رب نے او دی بھی بخشش فرما چھوڑی ہے. پھر اس سے مقام تے خطہ پٹوہار دے عظیم بزرگ رومی کشمیر حضرت میاں محمد بخش عارف کھڑی شریف رحمت اللہ تعالیٰ علیہ جدو آپ نے خالق کائنات مالک کائنات اللہ وحدہ لا شریک دی رحمت نو تکے آئے, پھر میاں صاحب فرمان دینے مولا کہ جے میں ویکھاں اپنے عملاں والے تے کچھ نہیں میرے پلے, تے جے ویکھاں مولا تیری رحمت والے تے پھر بلے بلے بلے. پتہ چل گیا جی محفل عام نہیں ہے, اس محفل دے اندر بھی اللہ دا ذکر ہوئے گا, او دے محبوب دا ذکر ہوئے گا. تے پتہ چل گیا جتھے اللہ تے اللہ دے محبوب دا ذکر ہوئے رب دی رحمت بھی نازل ہوندی ہے تے رب دے فرشتے بھی محفل دے اندر آ جاندے. انہاں نے اپنے بچے نو حافظ قرآن بنایا. حافظ قرآن ویکھو جی بڑی بڑی دنیا حفظ کرے گی, لوگاں نے حفظ کیتے نے قرآن پڑھیا, لیکن کئیاں نے گلے تو اتے پڑھیا, کئیاں نے صرف تک کے پڑھیا, لیکن جنہاں نے محبت نال پیار نال قرآن پاک پڑھیا انہاں دی شان کیا ہوئے گی. اللہ اکبر کبیرہ. توجہ کرے ہو دوستان محترم, آج انہاں نے اپنے بچے نو حافظ قرآن بنایا ہے. سنو میرے نبی نے فرمایا صحابہ جڑا حافظ قرآن بنے گا, میرے نبی نے فرمایا بروز قیامت خالق کائنات مالک کائنات اولے او دے والد نو جناب والا سونے دا تاج پہنایا جائے گا. میدان معاشر والے تکن گے مولا اے کون کس وجہ نال انہاں نو سونے دا تاج پہنایا گیا ہے؟ خالق کائنات فرمائے گا اے او بندے نے جنہاں نے دنیا وچ اپنے بچیاں نو حافظ قرآن بنایا ہے. سنو سنو میرے نبی نے فرمایا ہے اے صحابہ حافظ قرآن نو
بروز قیامت اللہ فرمائے گا انہاں 7 بندیاں نو جنت دے اندر لے جا جنہاں تے جہنم واجب ہو چکی ہے۔ دوستان محترم میں تکے آئے انہاں حافظ قرآن مدرسے دے اندر پڑھنا لے اور جنہاں نو 2 وقت دا کھانا بھی نصیب صحیح طریقے نال نہیں ہوندا ہے، لیکن صبح سویرے تہجد دے ویلے اٹھ کے اپنے رب دے قرآن دی تلاوت کر دینے۔ جیڑا رب دے قرآن دی تلاوت کرے گا میرا رب اے جہان بھی چنگا کرے گا، قبر والا جہان بھی چنگا کر دے گا۔ اس واسطے تے کوئی کہنا لگ کہندا ہے کہ اے قرآن نورانی شیشہ تے جیڑا پڑھدا ثواب کماوے، جیڑا پڑھ کے عمل بھی کرے دا اوتے سدھا جنت جاوے۔ حافظ قرآن نال محبت کرو، حافظ قرآن نال پیار کرو۔ ذرا توجہ کرے ہو دوستان محترم، سلطان محمود غزنوی دا دورے، اللہ اکبر کبیرہ، سلطان محمود غزنوی دا دورے، رات دا پچھلا پہرے سلطان محمود غزنوی جناب والا اپنے دربار دی چھت تے چہل قدمی پیا کردا ہے۔ چہل قدمی کردیاں سلطان محمود غزنوی نے ویکھیا ہے ایک بچہ دوڑ کے آندا ہے، ہاتھ دے اندر جناب والا قرآن پاک موجود ہے۔ دوڑ کے آ کے جڑیاں جناب دربار دیاں شمع جل رہیاں نے، جڑیاں لالٹیناں جل رہیاں نے، انہاں دے تھلے آ کے رب دا قرآن یاد کردا ہے۔ یاد کر کے تے دوبارہ جناب والا اپنے مدرسے دے اندر چلے جاندا ہے۔ سلطان محمود غزنوی دے دل دے اندر خیال پیدا ہویا، پتہ نہیں میں اپنے باپ سبتگین دا پتر ہاں یا نہیں۔ دوسرا وہ دے دل دے اندر خیال پیدا ہویا، پتہ نہیں میرا رب مینوں جنت عطا فرمائے گا یا نہیں۔ وہ سنو جڑا حافظ قرآن دی خدمت کرے گا، حافظ قرآن نال پیار کرے گا، میرا رب کتنی عزت دے کتنا تاج دے کتنی شان عطا فرمائے گا۔ سلطان محمود غزنوی چہل قدمی پیا کردا ہے، نالے حافظ قرآن نو پیا ویکھدا ہے۔ او آ کے لالٹیناں دے تھلے جناب والا قرآن یاد کر کے پھر اپنے مدرسے دے اندر چلا جاندا ہے۔ صبح ہوئی سلطان نے بندے بھیجے، جاؤ ذرا پتہ تے کر کے آؤ نا اے بچہ کیوں بار بار آ کے جناب لالٹیناں دے تھلے قرآن یاد کردا ہے۔ لوگاں نے مدرسے والے نے دسیا ہے بادشاہ جی مدرسے دے جڑے دیے نے انہاں دے اندر تیل ختم ہو گیا ہے، لیکن بچے رات نو جا کے تواڈے دربار دے تھلے جناب جڑیاں لائٹاں جل رہیاں نے انہاں دے تھلے قرآن یاد کر دینے۔ سلطان دے دل دے اندر ایک خیال تے ڈر پیدا ہو گیا، اگر بروز قیامت اللہ پوچھ لوے گا اے بادشاہ تیرے دربار دیاں لائٹاں تے آن سن میرے قرآن پڑھن والے دیاں لائٹاں آپ سن۔ کی جواب دیواں گا؟ اللہ دی بارگاہ دے اندر کیڑی چیز میں پیش کراں گا؟ صبح ہوئی تے اعلان فرمایا ہے اور اگر دربار دے انہاں جناب والا تیل دیاں دے اندر ختم ہو جاوے تے پرواہ نہیں کرنی ہے، لیکن مدرسے دے انہاں دیاں دے اندر تیل ختم نہیں ہونا ہے۔ توجہ کرے ہو دوستان محترم، رات دا وقت دے سلطان اپنے دربار تے اعلان پیا کردا ہے، اللہ اکبر کبیرہ، آرام پیا کردا ہے۔ آرام کردیا اکھ بند ہوئی، دل دی اکھ کھلی ہے، خواب دے اندر میرے نبی تشریف لے کے آ گئے۔ اور کتنے نصیبہ والے نے، کتنے مقدرہ والے نے جنہ دی خواب دے اندر کملی والے مصطفیٰ تشریف لے کے آن، انہ دیا نصیبہ دے کیا کہنے جنہ دی خواب دے اندر میرے نبی تشریف لے کے آگئے۔ سلطان محمود غزنوی دی خواب دے اندر میرے نبی جدو تشریف لے کے آئے، فرمایا سبتگین دیا بچیاں میں نبی تینوں جنت دی ضمانت دے رہا ہوں۔
اچھی وانل بولو ذرا سبحان اللہ۔ اور میں نبی تینو جنت دی ضمانت دے رہا ہاں۔ سلطان محمود غزنوی نے پوچھے آئے یا رسول اللہ کس وجہ نال میں نو جنت دی ضمانت دیتی جا رہی ہے؟ میرے نبی نے فرمایا سلطان تو حافظ قرآن نال پیار کیتا ہے، او جیڑا حافظ قرآن نال پیار کرے گا میرا رب بھی او دے نال پیار کرے گا، میں محمد بھی او دے نال پیار کرے گا۔ آئے ہائے جڑا حافظ قرآن نال پیار کرے گا او دے نال رب بھی پیار کرے گا، رب دا محبوب بھی پیار کرے گا۔ آج عقیل نے حفظ قرآن مکمل کر لے آئے، او بڑیا بڑیا ڈگریاں ایک پاسے نے، بڑے بڑے جناب انجینئر بن جانا ایک پاسے وے، ڈاکٹر بن جانا ایک پاسے، لیکن میری گل نو اپنے دل دی تختی تے لکھ کے لے جانا۔ دوستان محترم میں بڑے بڑے ڈاکٹر نو ویکھے آئے، بڑے بڑے انجینئر نو ویکھے آئے، جدو باپ دنیا تو چلا جائے نا، ماں دنیا تو چلی جائے، کہندے نے جناب میں نو واٹس ایپ تے میرے باپ دی میت دیاں تصویراں بھیج دینا ہے، میں نو میرے باپ دی میت دی تصویر بھیج دینا، میرے کول وقت نہیں ہے کہ میں باپ دے جنازے تے آ سکاں، پر اللہ دی عزت و جلال دی قسم ہے جنہاں دے پتر حافظ قرآن بن جاندے نے، اوے انہاں دی میت ویڑے دے اندر پئی ہوے نا، پتر باپ دے سرانے کھلو کے رب دے قرآن دی تلاوت کردہ نظر آندہ ہے، قبر تے قرآن پاک دی تلاوت کردہ نظر آندہ ہے۔ لیکن سجنا خیال کرنا ہے بے شک اپنے پترانوں دنیاوی تعلیم ضرور دے کے جانی ہے، لیکن اپنے بچیانوں حافظ قرآن بنا کے چلا جا، اور تو قبر دے اندر پہنچ جائے گا، میرا رب تیری قبر وچ اپنا نور داخل فرما دے گا۔ آئے ہائے حافظ قرآن میرے نبی نے فرمایا صحابہ خیال کرنا انبیاء دے جسمانو مٹی قبر والی نہیں کھا سکتی ہے، شہداء دے جسمانو قبر دی مٹی نہیں کھا سکتی ہے، کہ میرے نبی نے فرمایا جدے دل وچ قرآن ہوئے او دی میت نو او دے جسم نو بھی قبر دی مٹی نہیں کھا سکتی۔ دوستان محترم اپنے بچیاں نو حافظ قرآن پڑھاؤ، اس طرف لے کے آؤ۔ اللہ اکبر کبیرہ، توجہ دی بروز قیامت والے دن حضرت آدم علیہ السلام تو لے کے حضرت عیسیٰ علیہ السلام تک 1,24,000 کم و بیش انبیاء کرام دیاں امتاں موجود ہونگی ہیں۔ میرے نبی نے فرمایا صحابہ میدان محشر والے دن کل نسل انسانی دیاں 120 صفحہ ہونگی ہیں۔ کتنیاں؟ ذرا سارے حضرات اچھی آواز میں بولو، کتنیاں؟ 120 صفحہ ہونگیاں۔ میرے نبی نے فرمایا 80 صفحہ صرف میں محمد دی امت دیاں ہونگیاں۔ 80 صفحہ فرمایا صرف میری امت دیاں ہونگیاں، اور اے غلاموں اے میرے نال پیار کرن والے ہو، میں تانوں پہچان لواں گا، میں تانوں پہچان لواں گا۔ یا رسول اللہ کیویں پہچانو گے؟ اتنی مخلوق ہو سی، آدم علیہ السلام دی امت بھی، نوح علیہ السلام دی امت بھی، موسیٰ کلیم اللہ دی امت بھی، عیسیٰ روح اللہ دی امت بھی، سارے نبیاں دیاں امت ہونگیاں۔ یا رسول اللہ کیویں پہچانو گے؟ میرے نبی نے فرمایا صحابہ میں تانوں پہچان لواں گا۔ یا رسول اللہ کیویں پہچانو گے؟ میرے نبی نے فرمایا جڑے تسی وضو کر دیو نا، وضو دے دوران ہاتھ دھوندے ہو، کونیاں دھوندے ہو، چہرے دھوندے ہو، اپنے پیر دھوندے ہو، میرے نبی نے فرمایا بروز قیامت چمک رہے ہونگے، ہاتھ چمک رہے ہونگے، منہ چمک رہے ہوئے گا، پیر چمک رہے ہونگے، کہ میرے نبی نے فرمایا صحابہ میں تانوں پہچان لواں گا۔ میرے نبی نے فرمایا میں تانوں پہچان لواں گا، لیکن سنیو میدان معاشر والے دن بھی کی ہوئے گا، ہر طرف نفسہ نفسی دا عالم ہوئے گا، کل نسل انسانی سارے آدم علیہ السلام تو لے کے حضرت عیسیٰ علیہ السلام تک 1,24,000 کم و بیش انبیاء کرام دیاں امتاں موجود ہونگیاں۔ میرے نبی نے فرمایا صحابہ بروز قیامت جناب والا ہر کوئی کسی نبی
نبی دے کول جان گے سارے لوگ آدم علیہ السلام دے کول جان گے اللہ دی بارگاہ دے اندر دعا کرو نا اللہ تعالیٰ حساب و کتاب شروع کرے میرے نبی نے فرمایا صحابہ آدم علیہ السلام کہن گے اذهبوا الى غیری اذهبوا الى غیری کسی اور دے کول چلے جاؤ کسی اور دے کول چلے جاؤ لوگ چل دیاں حضرت عیسیٰ علیہ السلام دے کول آن گے حضرت عیسیٰ علیہ السلام فرمان گے او لوگوں میں تانوں دس رہا ہاں کسی اور دے دربار تے جان دی ضرورت نہیں ہے اذهبوا الى محمد مصطفیٰ دی بارگاہ دے اندر چلے جاؤ نبی پاک سرکار دو عالم دی بارگاہ دے اندر چلے جاؤ جدو سارے لوگ میرے نبی دی بارگاہ دے اندر آن گے میرے نبی فرمان گے آنا لہا او لوگوں میں توڑے واسطے ہاں میرے نبی بروز قیامت سجدہ کرن گے جس روز کسے نو سجدہ کرن دی اجازت نہیں ہوئے گی اس دن بھی میرے نبی سجدہ کرن گے اتنا طویل سجدہ کرن گے اتنا طویل سجدہ کرن گے اللہ فرمائے گا ارفع راسک یا محمد اے میرے سونیاں سر انور اٹھا لو میرے نبی سر انور اٹھان گے اللہ فرمائے گا میرے سونیاں منگ کی منگنا چاہنا ہے شفاعت کرو شفاعت قبول کی جائے گی اے جڑی اتنی لمبی میں گفتگو کر کے لے کے آیا نتیجہ سماعت کرے ہو میرے نبی نے فرمایا صحابہ حساب و کتاب بھی شروع ہو جائے گا جنتی جنت دے اندر جا رہے ہوں گے میرے نبی نے فرمایا میں لوگانوں حوض کوثر پلا رہے ہوں گا میرے نبی جام بھر کے لوگانوں حوض کوثر دے وچوں پانی پلا رہے ہوں گے لیکن جدو حافظ قرآن آئے گا حافظ قرآن آئے گا عالم دین آئے گا جس نے پاک پروردگار عالم دے قرآن نو حفظ فرمایا ہے جدو او آوے گا نا میرے نبی اپنے حوض کوثر دے وچوں اپنے چلو بھر کے حافظ قرآن نو پھیلا رہے ہون گے لوگ کہن گے یا رسول اللہ باقیاں نو جام دے نال پھیلا رہے ہو انہاں نو اپنے ہتھاں نال کیوں حوض کوثر پھیلا رہے ہو میرے نبی فرمان گے لوگو اے او لوگ نے جنہاں نے دنیا دے اندر رب دے قرآن نو حفظ فرمایا ہے اج میں محمد انہاں نو اپنے ہتھاں نال حوض کوثر پلا رہا ہوں اچھی وانا ذرا بولو سبحان اللہ پتہ چل گیا جڑا حافظ قرآن ہوئے گا بروز قیامت بھی او دے سر تے تاج پہنایا جائے گا والد نو بھی جناب شفاعت دا تاج پہنایا جائے گا سونے دا تاج پہنایا جائے گا میرا اللہ فرمائے گا اے حافظ قرآن پڑھدا چلا جا تے جنت دیاں سیڑھیاں چڑھدا چلا جا اللہ اکبر کبیرہ دوستان محترم حافظ قرآن اپنے بچے نو بناؤ ایک بچہ ذہن دے اندر رکھ لو چلو باقی سارے نو نہیں بنا سکتے ہو ایک بچے نو حافظ قرآن بناؤ جیڑا پچھے کم از کم نماز پڑھے درود پڑھے کدرے جاوے قبر دے کولو گزرے تے ہاتھ دے خود بخود بلند ہو جانتے تو ہاڑے واسطے ذریعہ نجات بنا جائے آخری بات دیتے بات ختم ہے میری توجہ نال سماعت کرے ہو دوستان محترم آج خلیل صاحب دے والد ہونا انہاں دی ماں ہویا تے ویکھیا جنابے والا کہ انہاں نے اپنے بچیاں نو کہ میں حافظ قرآن بنایا ہے ویسے جناب باپ نو بڑی خوشی ہوندی ہے او دا پتر حافظ قرآن بن جائے لیکن دادے نو بڑی خوشی ہوندی ہے جدو دا پترہ جنابے والا حافظ قرآن بن جائے دادی نو بڑی خوشی ہوندی ہے جدو او دا جناب پترہ حافظ قرآن بن جائے آج ساری برادری تے آئی بیٹھی ہے لیکن اس حویلی دے اندر خلیل دا والد نظر نہیں آ رہا ہے اس حویلی دے اندر انہاں دی ماں نظر نہیں آ رہی انہاں دے دل وچ آواز نکل دی ہوئے گی کاش اج میری ماں ہویا کاش اج میرا باپ ہویا ویکھیا نہ میں اپنے پتر نو کہ میں حافظ قرآن بنایا ہے میاں صاحب فرماندے نے کہ ٹر گئے نے دل
سے دل نہیں لگدا یار محمد تے ہن جائے کیڑے پاسے اللہ اکبر اسال ثواب دی محفل ہے میرا دل کر رہا جناب والا اسال